ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شہزاد بھٹی گل کر رہے ہیں سر۔ جی شہزاد بھٹی صاحب، کی فرماؤ گے خیال بارے، کی خیال ہو گئے؟ میں تے ایہدے چ ایہہ کہنا چاہواں گا کہ خیال جیہڑا وے اوہ انسان مختلف رنگاں چ اوہنوں دیکھ سکدا اے۔ ہر خیال دا اک اپنا رنگ اے، اک اپنا وچار اے۔ اچھا۔ اک اپنا بھرم بھار اے۔ ٹھیک اے۔ ایہہ انسان دی اپنی فطرت یا اپنی سوچ اے کہ اوہ کسے وی خیال نوں کسے وی پاروں ویکھ لوے۔ اچھا۔ کافی ساریاں چیزاں تسیں ایہدے چ جیہڑیاں نیں سنیاں وی نیں، دسیاں وی نیں۔ لیکن اگر کسے ڈونگھائی نال ویکھیا جاوے تے خیال اک بہت ڈونگھا خیال اے۔ خیال اک بہت ڈونگھا خیال اے۔ ہاں جی۔ اچھا، جیہڑا اوس خیال واسطے لفظ خیال ورتیا گیا، ایہہ کی اے؟ ایہہ تے ہن تسیں دسنا اے کہ تسیں کس خیال دے متعلق، تسیں جس جس خیال دے مطابق تہاڈا دل کردا اے، جس جس خیال بارے تہانوں معلومات اے، اوہ ساری دسو۔ اک لوکائی دا خیال اے، اک معاشرتی دا خیال اے، اکو ہی گل اے۔ اک دنیاوی خیال اے۔ اکو ہی گل اے۔ ایہہ ساری اکو ہی لنک اے، ایہہ لنک لائن اے۔ اگلی گل کرو۔ اک ربی خیال اے۔ اچھا، ایہہ ربی خیال کی ہوندا اے؟ ربی خیال ایہہ ہوندا اے کہ کوئی وی بندہ جیہڑا وے اوہ اوس اپنی رب دی ذات اور اس دی کائنات دے خیال چ رہندا اے۔ خیال چ رہندا، کی خیال دا اے؟ میں سرکار ایہی پچھ رہیا۔ اوہ لبھنا چاہندا اے کہ ایہہ ذات جیہڑی اے، ایہہ کس، مثلاً کہ اک ہوندا اے نا، بندہ سوچدا اے کہ ایہہ رب دا نظام اے، قدرت دا نظام اے، اور تسیں نا شرماؤ نہ، میری گل سنو، جھجکو نہ، شرماؤ نہ، کھل کے دسو، کی تہاڈے جو ذہن چ بالکل دسو تسیں۔ میں ایہہ دسنا چاہ رہیا کہ خیال اک بہت مختصر جملہ نہیں ہیگا، نہ ایہہ کوئی ایڈا چھوٹا جیہا سوال اے۔ بہت ڈونگھا اور بہت گہرا جیہڑا اج دا تہاڈا جیہڑا نا ٹاپک اے۔ سرکار، میں ایہی کہیا، ایہدے وچ سانوں کوئی جناب تھوڑی جیہی رسی مہیا کرو تاکہ اسیں تھلے اتر سکیے، اوہنوں پھڑ کے۔